پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ کشمیریاں دا حق خود ارادیت عالمی سطح دے اتنے تسلیم کیتا ہوا ہے۔ اقوام متحدہ دی سلامتی کونسل دی قرارداداں نہ صرف بھارت تے آزادی دے واسطے بنیاد دیندیاں بلکہ بھارت کو کشمیریاں کو حق خود ارادیت دینے دا پابند بھی کر دیے۔ کشمیر دے رہنے والے پچھلے 76 سالاں دے اپنے ناقابل تنسیق حق خود ارادیت دے واسطے جدوجہد کر رہے ہیں، مگر بھارت سن عالمی برادری کو الجھانے دے واسطے ہمیشہ ہی کشمیریاں دی تحریک آزادی کو دہشت گردی نہ جوڑنے دی ناکام کوشش کیتی ہے۔ بھارت تک کشمیریاں دے بنیادی حق خود ارادیت تے انکار اقوام متحدہ دے چارٹر دی بھی سراسر خلاف ورزی ہے۔ حل نہ ہونے والے تنازع کشمیر سن اقوام متحدہ دی ساخت تے بھی سوالیہ نشان لا دیتے ہیں۔ اقوام متحدہ کو چاہیے کہ وہ کشمیریاں دے حق خود ارادیت کے حوالے سے اپنی ذمہ داریاں پوری کرے۔ دنیا دے تمام انصاف پسند لوکاں دا بھی فرض ہے کہ وہ کشمیریاں دے حق خود ارادیت دی حمایت کرن، مقبوضہ جموں کشمیر دے متعلق بین الاقوامی وعدوں دی پاسداری دے واسطے بھارت تے تے دباؤ پاؤن۔ اقوام متحدہ دی سلامتی کونسل سن 5 جنوری 1949 وچ پاکستان اور بھارت دی رضامندی تے ایک قرارداد منظور کیتی ہے جس وچ تنازع کشمیر دے حل دے واسطے رائے شماری دا طریقہ کار طے کیتا گیا ہے، لیکن کشمیری عوام کو آج تک اس حق سے محروم رکھا ہوا ہے، جس کی وجہ سے آج نہ صرف مقبوضہ جموں کشمیر دے اندر انسانی حقوق دی صورتحال سنجیدہ ہوندی جا رہی ہیں بلکہ یہ اقوام متحدہ دی بے حسی کو بھی صاف طور دے تے ظاہر کر دی ہیں۔ بہرحال اقوام عالم کو کشمیری عوام دی حق خود ارادیت کے حوالے سے فوری طور دے اپنی ذمہ داریاں پوری کردے ہوئے مقبوضہ ریاست جموں کشمیر دے مظلوم اور محکوم لوگوں کو انہاں دا حق دالنے وچ اپنا کردار ادا کرنا ہو سی۔